اہل سنت ہی وہ عقیدہ ہے جنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت دی گال آوے تو الحمدللہ سنی میدان دے اندر ہوں دے، اہل بیت اطہار دی شان دی گال آوے تو سنی میدان دے اندر ہوں دے، عظمت صحابہ کرام علیہم الرضوان دی گال ہوئے تو سنی میدان دے اندر ہوں دے۔ اہل سنت دا وہ عقیدہ ہے کہ جس عقیدے دے اندر حضور دے نال محبت کرن والے تمام لوگاں دے نال اور حضور دے نال نسبت رکھن والی ہر چیز دا ادب اور احترام کیتا ویندا رہندے۔ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دے تمام با وفا رفقا شہدائے کرب و بلا جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین واسطے اپنے خون دے نال کرب و بلا دی ریت کو سرخ کر کے اور اے پیغام دیتے امت مسلمہ کو کہ جنہاں دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی گال آوے تو وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گھرانہ اپنے خون دے نال دین دا تحفظ کرنا جان دے اور قیامت تک واسطے یہ اسوہ چھوڑ گئے، قیامت تک واسطے یہ پیغام دے گئے کہ جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین مدین دی گال آوے تو اس وقت پیچھا نہیں ہٹنا چاہیے، میدان دے اندر آ کے ڈٹ ورنا یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھرانے دے افراد دی سنت کریمہ ہے۔ تو الحمدللہ اہل سنت دی تاریخ بڑی تابناک تاریخ ہے، اہل سنت دی تاریخ بڑی روشن تاریخ ہے کہ اہل سنت نے ہر میدان دے اندر کردار حسینی ادا کیتے، او کردار عقیدہ ختم نبوت دے تحفظ دے حوالے نال ہوئے، او ناموس رسالت صلی اللہ علیہ وسلم دے تحفظ دے حوالے دے نال ہوئے، او عظمت صحابہ کرام علیہم الرضوان دے تحفظ دے حوالے دے نال ہوئے، او عظمت اہل بیت اطہار علیہم الرضوان دے تحفظ دی گال ہوئے تو سنی ہر میدان دے اندر موجود ہوں دے۔ تو الحمدللہ عقیدہ اہل سنت اور ایسا عقیدہ ہے کہ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال بھی آپ دے اہل بیت اور تمام صحابہ کرام دے نال وفا کرن دا نام عقیدہ اہل سنت۔ اسی وفا کو کہتے ترنے آج دا سارے پروگرام ہے اصل سنی حضور دے صحابہ کرام اور اہل بیت اطہار کو خراج تحسین پیش کرنا لیا کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے میدان کرب و بلا دے اندر سینہ تاڑ کے اور یزید کے سامنے کھڑے ہو گئے، فرمایا دین کا مسئلہ ہے تو ستم کری دھرا ہنر آزمائے، ستم کری دھرا ہنر آزمائے، تو تیر آزما ہم جگر آزمائے کہ سارے سینے دین واسطے حاضر ہیں، سارے سینے تلواروں واسطے حاضر ہیں، سارے سینے تیروں واسطے حاضر ہیں، لیکن کوئی تیر اسے دین والے پاسے نہ جانڈے سو۔ حضور دا دین محفوظ راسی، حضور دے غلام ہر وقت دین دا تحفظ کر کے رسیسن کہ حضور دے غلام ہر دور دے اندر کردار حسینی ادا کرنے واسطے تیار اور موجود ہے۔ اور دیکھو کہ اگر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک کردار ادا نہ کریں گے تو قیامت تک واسطے کرا کوئی بنا میدان دے اندر نہ آیا۔ حضرت امام احمد بن حنبل عباسی خلیفہ دے سامنے کھڑے نہ ہوئے نا 18,000 کوڑے کھا کے اور حضور نے دین واسطے ڈٹ نہ لگنا میدان دے اندر۔ اور حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ جیرے سارے فقہ دے امام ہیں، اگر حضرت امام حسین دا کردار موجود نہ ہوتا تو امام اعظم دا جنازہ جیل دے وچوں نہ نکلے ہا۔ حضرت مجدد الفسانی شیخ احمد سرہندی فاروقی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ قلعہ گوالیار دے اندر اکبر اور جہانگیر کا مقابلہ نہ کرنا کیونکہ پچھو کردار حسینی موجود ہے، یہ وجہ تو جنہ بھی دین دی گال آیا وہ امام اعظم دا دور ہویا تو آپ پہ ہی کھول کے کھڑے ہو گئے ہیں، امام احمد بن حنبل دا دور ہویا تو آپ دین واسطے پہ ہی کھول کے کھڑے ہو گئے ہیں، تو حضرت مجدد الفسانی دا دور ہویا تو آپ پہ ہی کھول کے کھڑے ہو گئے ہیں۔ حضرت امام فضل حق خیر آبادی رضی اللہ تعالیٰ عنہ 1857 دی جنگ آزادی دے اندر جڑا انگریز دے خلاف جہاد دا فتویٰ دیتا وہ کیڑا ظلم ہے جڑا انگریز نے امام فضل حق خیر آبادی تے نہیں کیتا، لیکن سارے بابا جھکا نہیں، سارے اس بابے نے نہیں آکھا کہ میں فتویٰ نہیں دیتا، فرمایا نانا ستم کری دھرا ہنر آزمائے، تو تیر آزما ہم جگر آزمائے، فرمایا میں ہی فتویٰ دیتے کہ انگریز کے خلاف جہاد فرض ہے، سارے اس بابے کا جناب
فاطمی شہید رضی اللہ تعالیٰ عنہ اگر گستاخ رسول دے سینے دے اندر 47 گولیاں مار کے مسکران دے چہرے دے نال دے ہاں میں گستاخ رسول کوئی وجہ تمہارے کہ ناموس رسالت کا غدار ہے جناب ممتاز قادری دے گلے دے اندر پھانسی دا پھندا پاتا گیا مسکرا کے چوم کے اپنے گلے دے اندر خود حد دے نال پھندا پیندیاں کیا وجہ ہے کہ ممتاز قادری پھانسی گھاٹ دے اندر مسکرا دے ہو گیا پیچھو کردار حسینی موجود ہے او حضرت امیر المجاہدین فنا فی خاتم النبیین حضرت سیدی و مرشدی حضرت علامہ حافظ خادم حسین رضوی وہ جیل دے اندر سینہ تان کے باندھن اور جھکتے نہیں اور جنگا تو بغیر ناموس رسالت ختم نبوت کا تحفظ ادا کرنن تحفظ کرنن اور ہر میدان وچ بھئی کھول کے ادنا ستم کرے دھرا ہنر آزمائے تو دیر آزما ہم جگر آزمائے اے دریری بابے دے اندر کیویں پیدا ہوئی وہ بابے دا تنگا ہی کون ہے او بابا تا ٹر بھی نہیں سکدا اے دلیری کیویں پیدا ہوئی پیچھے کردار حسینی موجود ہے سمجھ آئی کہ حضرت امام حسین کرب و بلا کے اندر کیوں گئے حضرت امام حسین کردار حسینی ادا کر کے پوری امت کو قیامت تک مست دلیر کر دیتا فرمایا جنا حضور دی دین دی گال آوے ختم نبوت دی گال آوے ناموس رسالت دی گال آوے عقیدہ اہل سنت دی گال آوے تحفظ ناموس اہل بیت دی گال آوے تحفظ ناموس صحابہ دی گال آوے تو وقت کھڑے ہو کے کردار حسینی ادا کرنا حضرت امام حسین دی سنت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت نہیں میں نہیں تاجدار ختم نبوت ان ہاتھوں کو سکے کرنے